واللہ لا ازید علی ھذا ولا انقص، اللہ دی قسم جیڑی گل حضور دسی نا اس تے عمل کرے سا، نہ اس تو ذرا بر بدھے سا تے نہ اس تو ذرا بر گھٹے سا، اپنی مرضی شامل نہ کر سا۔ جیڑی گل حضور دسی ہے اس تے عمل کر سا، نہ ذرا بر بدھے سا نہ ذرا بر گھٹے سا۔ سنیے میرے نبی نے گل سنی تو حضور فرمایا من سرہ ان ينظر الى رجل من اهل الجنہ فلینظر الى هذا او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضور نے فرمایا اگر کسی بندے دا دل کرے کہ میں زمین تے جنتی بندے نو ویکھا تو فلینظر الى هذا، اے دیہاتی جا رہے نے جنتی بندہ نے دیکھ لو۔ سبحان اللہ۔ خلاصہ کی نکلیا حضور نے گل سمجھا دیتی، بندہ عبادت رب دی کرے، عبادت دے اندر